نبی سونا انج پبے نبیاں ساریاں دے وچ جویں چن پیا چمکدا تاریاں دے وچ نبی سونا پبے انج نبیاں ساریاں دے وچ جویں چن پیا سجدا اے تاریاں دے وچ ہر ویلے ہر تھاں او دا نام گونجدا دن راتی صبح نالے شام گونجدا سبحان اللہ سبحان اللہ اذاناں دے اندر میرے محبوب دے تذکرے تکبیراں دے اندر میرے محبوب دے تذکرے کلمے دی ادا اندر میرے محبوب دے تذکرے نمازی دی نماز اندر میرے محبوب دے تذکرے او یارو رب العالمین نے میرے محبوب پیغمبر نو اتنا مقام عطا فرما دیتا ہے کہ چار چوفیرے سونے نبی دیاں شاناں سونے نبی دیاں عظمتاں دے ترانے گونج رہنے اسی واسطے میں کہنا چاہنا ہر ویلے ہر تھاں او دا نام گونجدا دن راتی صبح نالے شام گونجدا پڑھ کے تو ویکھ لے قرآن دیاں پاریاں دے وچ نبی سونا انج پبے نبیاں ساریاں دے